گرامی قدر حضرات، حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ کسے نے آ کے عرض کی تھی لج پالاؤ او فلاں بندہ تو اڈی چگلی کردا غیبت کردا ہے. حضرت خواجہ نظام الدین اولیاء نے روزانہ او دے گھر کچھ نہ کچھ بھیج دینا، روزانہ او دے گھر کچھ نہ کچھ پیسے بھیج دینے، کدے فروٹ بھیج دینا، کدے سبزی بھیج دینا. عرض کی گئی لج پالا او دے گھر نہ فروٹ کیوں بھیج دیو؟ آپ نے فرمایا میری چگلیاں کر دائے، او میری غیبت کر دائے. فرمایا انہوں اپنی نیکیاں دین دائے، دیکھیا میں انہوں پیسے بھی نہ دیواں، میں انہوں فروٹ بھی نہ دیواں، میں انہوں سبزیاں بھی نہ دیواں. او دی بیوی نے انہوں ایک دن سمجھ آیا ہو، کہنے لگی تو نظام الدین اولیاء دے عیب بیان کرنا ہے. او دنوں انہاں دے دینے جے تو انہاں دیاں نیکیاں بیان کریں تے خبریں دنوں کی نمال دیون. انہیں حضرت خواجہ نظام الدین اولیاء دے عیب بیان کرنے چھوڑ دیتے ہیں، آپ نے انہوں پیسے دینے بھی چھوڑ دیتے ہیں. انہیں آتے عرض کی دی لج پالا ہوں جب تک میں تیرے عیب بیان کرتا رہا ہوں کچھ نہ کچھ دین دے رہے ہو. ان میں عیب بیان کرنے چھوڑ دیتے ہیں، تسی دین دے ہی کچھ نہیں. آپ نے فرمایا تو مزدوری کرنا چھڑ دیتی ہے، میں تینوں مزدوری دے پیسے بھی دینا چھوڑ دیتے ہیں. پتہ لگیا انسان جدو کسے دا عیب کر دائے اپنی نیکیاں اگلے دے کھاتے جے جمع کرائی جاندہ ہے. میاں محمد بخش رحمت اللہ علیہ ادھر ترجمہ جے فرما دینے، آپ فرما دینے برا بنداؤ میں علم تو گیا تے برا نہ لپا کوئی. جد میں اندر چھاتی ماری کہ میں تھی برا نہ کوئی. جد میں اندر چھاتی ماری کہ میں تھی برا نہ کوئی. میاں صاحب فرما دینے کسے داؤں کرنا اپنا یوب سنبھال محمد جو کرنا سو پرنا. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ.
وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله گونج پادے والصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی سورة الہمزہ دی ابتدائی آیات بینات تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ ارشاد فرمایا کہ ہر تانا زن اور عیب جو دے واسطے ہلاکت ہے کفار مکہ دے وچ کہ دونوں عیب موجود سن ایک دوسرے نو طنز بھی کر دے سن اور ایک دوسرے دے عیب بیان کر دے سن یعنی جڑا ماڑا تے غریب ہوندہ سی او دے سامنے او دا عیب بیان کر دے سن انہوں تانے دے سن انہوں طنز کر دے سن اور جڑا امیر تے طاقتور ہوندہ سی او دی غیر موجودگی چ او دے عیب بیان کر دے سن دونوں لفظ اللہ کریم نے قرآن مجید بیان فرمائے اور ارشاد فرمایا وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ فرمایا جڑا کسے دے چہرے دے ہوتے او دے سامنے او دے عیب بیان کرے انہوں تانے دے وے طنز کرے او دے واسطے بھی ہلاکت ہے اور جڑا کسے دی غیر موجود کی دے اندر او دی غیبت کرے او دی برائیاں بیان کرے او دے عیب بیان کرے فرمایا او دے واسطے بھی ہلاکت ہے فرمایا وَيْلٌ لِكُلِّ هُمَزَةٍ لُمَزَةٍ او ہومازہ بھی سن تے لومازہ بھی سن اللہ رب العزت نے قرآن مجید فرمایا کہ دونہ دے واسطے ہلاکت ہے دونہ دے واسطے اللہ رب العزت نے وعید بیان کر دیتی گرامی قدر حضرات اج دا ساڈا عنوان تے اج دا ساڈا موضوع ہے غیبت اور زبان دی حفاظت اج تسی معاشرے سے دیکھ رہے ہو کہ ہر انسان کوشش کر رہے کہ میں دوسرے دے عیب بیان کراں اور میری اپنی تعریف کی دی جائے غیبت کی ہے انسان دا عیب او دی غیر موجودگی دے اندر بیان کرنا یا کسی انسان دے بارے ایسی گفتگو کرنا کہ اگر او دے چہرے تے او دے سامنے او بات کیتی جاندی تے انہوں بری لگ دی او ہی بات او دی غیر موجودگی چ بیان کرنا انہوں غیبت کیا جاندہ ہے اس گناہ نو سید عالم صلی اللہ علیہ وسلم نے زنا تو بھی زیادہ خطرناک گناہ کیا ہے کیونکہ انسان زنا کرے تے معافی مانگے تے انہوں معافی مل سکتی ہے مگر جدے خلاف انسان بات کرے جدی غیبت کرے جدی چگلی کرے جب تک اس انسان کو معافی نہیں مانگے گا انسان نو رب بھی معاف نہیں کرے گا اس واسطے انہوں زنا تو بھی بڑا گناہ قرار دیتا گیا قرآن مجید فرقان حمید کے اندر رب تعالیٰ نے سانو بار بار انسانہ دی عظمت انسان دا وقار انسان دی عزت انسان دا مرتبہ یاد کرا کے دسیا کہ یہ میری بہترین تخلیق ہے افضل المخلوقات ہے ایدے بارے اللہ کریم برداشت نہیں کردا کہ انسان دے متعلق کوئی عیب نکالے صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ اگر کوئی کسی دا عیب بیان کرے اور وہ عیب او دے وچ موجود ہوئے تو پھر بیان کر چھ حرج کیے ایک انسان جھوٹ بولتا ہے معاذ اللہ تے اگر کوئی انسان او دے بارے دسی کہ جھوٹا ہے حالانکہ وہ عیب او دے چھ موجود ہے تو برائی کیے نبی کریم علیہ السلام نے فرمایا جدے اندر کوئی عیب موجود ہوئے اور دوسرا انسان او دی غیر موجودگی چنو بیان کرے ایک غیبت ہے عرض کی تھی یا رسول اللہ اور اگر او عیب او دے چو ہوئے ہی نا
تو نبی کریم علیہ السلام نے فرمایا اے بہتان ہے، اے الزام ہے، تے بہتان اور الزام تے غیبت نالوں بھی بڑا گناہ ہے۔ یعنی کہ اگر کسی انسان دے اندر کوئی عیب موجود ہے تو تسی وہ دی غیر موجود کی چونوں بیان نہیں کر سکتے، اے غیبت ہے، اے چگلی ہے۔ تو گرامی قدر حضرات، قرآن مجید دے اندر اللہ نے بڑی سختی نال اس گناہ نو منع کیتا اور ادھا بیان فرمایا۔ سنیے قرآن پڑھئے، وقت بالکل تھوڑا ہے، میں تو انہوں جگان والے پیڑے نہیں پہنا ہون اساں چونکہ جماعت دا ٹائم جڑا ہے وہ 1:35 کر دیتا ہے، تو یقیناً میں نے 1:30 بجے چھوڑنی پڑے گی، تقریب تو 15 منٹ سے باقی ہے۔ انہا 15 منٹاں دے اندر میرا دل ہے میں تو انہوں زیادہ ساریاں گلہ سنا دے گا، بولو گے سبحان اللہ؟ یہ تو سائنجی دی سبحان اللہ کہنی ہے تو پھر تقریر بھی انجی رہنی ہے، یہ واقعی سنی ہے پھر اچھا ہاتھ چکے بولو سبحان اللہ۔ اللہ نے رجاء فرمایا ایھا الذین آمنوا اجتنبوا کثیرا من الظن ان بعض الظن اسم فلا اسم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم۔ ایک لفظ تے غور کرو، اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا، او ایمان والو، اجتنبوا کثیرا من الظن، اللہ فرماتا او ایمان والے ہو جڑے کثرت نال زن دا کی مطلب ہے آ جڑا اسی کسے دے بارے گمان کر لینے ہیں کہ آ بندہ چنگا نہیں، اللہ فرماتا بہت ہے گمان بھی نہ کریا کرو، ایویں اپنے ذہن دے اندر کسی نے برا نہ جان لیا کرو۔ فرمایا اجتنبوا کثیرا من الظن، جڑے بہتے گمان کر دیو نا، اللہ نے فرمایا اے بھی نہ کریا کرو، انہا تو اجتناب کریا کرو۔ ان بعد الظن اسم، اللہ نے فرمایا بعد گمان گناہ بھی ہوندے نے، نہ کرو یہ گناہ۔ مطلب کدے کدے انسان دی سوچ بھی گناہ کروا دیں دیئے۔ اللہ نے اگے لفظ کی ارشاد فرمایا، فرمایا وَلَا تَجَسَّسُوا، آسان ترجمہ کرنا تے اللہ فرماندہ جاسوسی نہ کریا کرو، وَلَا تَجَسَّسُوا، نہ کریا کرو ایک دوسرے دی جاسوسی۔ سانو اپنا پتہ ہوئے یا نہ ہوئے اگلے دا ضرور پتہ ہوندہ ہے، انی جاسوسی موبائل یوز کر رہے ہیں تے ساڑھا اپنے موبائل وال نہیں اگلے دے موبائل وال دیان ہوندہ ہے نا؟ یعنی اسی ہر وقت جاسوسی چ رہنے ہیں، میں ایدی جاسوسی کراں، اپنے بیڑے دا پتہ ہوئے یا نہ ہوئے اگلے دے گھر دا پتہ ہوندہ او دے گھر کی ہو رہے ہیں۔ اللہ نے قرآن چ منع فرما دیتا، فرما وَلَا تَجَسَّسُوا، نہ جاسوسی کر کے سے۔ اللہ کریم نے اگے ارشاد فرمایا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا، اللہ نے فرمایا ایک دوجہ دی غیبت چگلی نہ کر۔ اللہ فرماتا ہے ایحب احدکم ان یاکل لحم اخیہ، اللہ فرماتا ہے کیا تو اس گل نو پسند کرنا ہے کہ اپنے مردہ بھائی دا گوشت کھاویں؟ آج جڑی غیبت چگلی ہے نا، اگلے مردے دا گوشت کھان دے برابر ہے۔ کیوں؟ اگر مردہ دا گوشت کوئی کھاوے تے مردے نو پتہ نہیں ہوندہ کہ کون میرا گوشت کھا رہے ہے، انجی جدی چگلی کر دے ہو، جدی غیبت کر دے ہو، انہوں بھی نہیں پتہ ہوندہ کون میرے پیچھے میری برائی پہ بیان کر دے۔ اللہ نے قرآن چاہ فرمایا ایحب احدکم ان یاکل لحم اخیہ، اللہ نے فرمایا کیا تسی برداشت کر دے ہو میتن اپنے مردہ بھائی دا گوشت کھانا؟ فکرہتمو، کراہت نہ، کراہت والا۔ اللہ نے فرمایا واتقوا اللہ، ڈر جو رب کو لو، ان اللہ تواب الرحیم، بے شک اللہ توبہ قبول کرنے والا تے رحیم ہے۔ نوجوانوں، افضل المخلوقات اللہ نے انسان تے بشر نو بنایا،
جنگل دے اندر جتنے درندے نے شیر سارے نو کھا جاندا ہے پر شیر نے کدے شیر نو نہیں کھادا بھیڑیا سارے نو کھا جاندا ہے پر کدے بھیڑیے نے بھیڑیے نو نہیں کھادا نوجوانوں سارے درندے دوسرے جانوراں دا گوشت کھا جاندے نے انہاں نے کدے اپنی برادری نو نہیں کھادا ایک کوئی انسان ایسی مخلوق ہے جڑا اپنے بھائی دا گوشت کھائی جاندا ہے اپنے بھائیاں نو بڑ بڑ کھائی جاندا ہے اپنے بھائی دا مردے دا گوشت کھائی جاندا ہے ایک دوجے دی چغلی کری جاندا ہے غیبت کری جاندا ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ تینوں انج سمجھ آیا کہ آپ ارشاد فرماندے نے انہاں گلاں تھی ایک ہی ہے لبدا عیب کسے دا کرنا اپنایا سنبھال محمد اے جو کرنا سو پرنا سنو گل میاں صاحب فرماتے نے انہاں گلاں چوں کی ہے لبدا عیب کسے دا کرنا اپنا آپ سنبھال محمد جو کرنا سو پرنا وہ جھلیا جنہ دوجیاں دا خیال کرنا کدے نہ اپنا کر کدے اپنے عیبہ وال جھاتی مار میرے چ کیڑا کیڑا کہ عیب ہے کیا اوہی برائی جڑی تو کسے چ بیان کر رہے ہیں کدھر تیرے چ تے نہیں کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اگر کوئی انسان کسی دوسرے نو اس جگہ بے عزت کرے جتھے او دی عزت تھی تے میرے نبی نے فرمایا رب اس بندے نو اوتھے بھی عزت کرے گا جتھے او دی عزت تھی یاد رکھے ہو اگر کوئی انسان دوسرے نو ذلیل کرن دی کوشش کرے او دے عیب بیان کرے پھر تیاری کر لے پھر تیری بھی رب بے عزتی اوتھے کراوے گا جتھے تو سوچ نہیں سکتا اور یاد رکھے ہو میں کتابہ دے اندر پڑھیا جیڑا کسے دا عیب بیان کرے ان قریب اللہ اس انسان نو بھی اسے عیب اچ مبتلا کرے گا او دے چ بھی او عیب ضرور آوے گا اگر تسی چاہتے ہو کہ لوگ تو ہاڑے عیب بیان نہ کرن پھر انج کریا کرو کہ تسی بھی لوگاں دے عیب بیان کرنے چھوڑ دیو لوگاں دے عیب بیان کرنے اپنی زبان دے اتے کنٹرول کرنا سکھو خاموشی بہت بڑی عبادت ہے سبحان اللہ پاویں گھر جا کے بولے ہو یاد رکھو میری ملت نوجوانوں یاد رکھو مڑ یاد رکھو انسان دا دل ہانڈی ہے تے زبان چمچے ہانڈی چو چمچے ویچ اوہی ہونا جو ہانڈی دے ویچ جے تیرے دل دے برتن دے اندر اندھیرا ہی اندھیرا ہے تے تیری زبان تو جدو سنے گئے پھر انسان دی زبان تے گالیاں جھوٹ فریب لالچ غیبت حسد آئی بیماریاں بچو نکل لیا تے جے دل چ نور ہوئے جدو بولے گا مٹھا بولے گا جدو بولے گا انسان مٹھا بولے گا اس چمچے چو اوہی ہونا ہے جو تو دل دے برتن تے ہانڈی چ رکھے ہے کون ہے دے والی دی بارگاہ چو دو عورتاں دے بارے بیان کیتا گیا کہ مدینے دیاں دو عورتاں نے روزہ رکھے آئے طبیعت بڑی خراب ہوگی یا رسول اللہ کی کرن نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا انہوں کو ایک برتن چکیا کر کے بھیجن الٹی کر کے بھیجن انہوں الٹی کر کے بھیجی تے وچ گوشت دے لوتھڑے ٹکڑے نبی کریم علیہ السلام نے فرمایا انہاں عورتاں نے کسے دی غیبت کی تھی کسے دی چغلی کی تھی سید عالم نے فرمایا جے ایک گوشت دے ٹکڑے نہ دے اندر رہ جان دے ایک دے جنت چ نہیں سن جا سکتی جدے اندر کسے دا گوشت ہوئے کسے بھائی دا یعنی غیبت کیتی ہوئے گناہ کیتا ہوئے او تو جنت چ نہیں جانا میرے نبی نے فرمایا غیبت کرنے والا جنت چ نہیں جا سکتا گرامی قدر حضرات انج سمجھو کہ جڑا کسے دی غیبت کر رہے ہے کسے دی چگلی کر رہے ہے وہ اپنیاں نیکیاں او دے کھاتے چ جمع کرائی جا رہے ہیں مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے
آپ ارشاد فرماندے نے انسان ساری زندگی نیکیاں کردہ رہے ساری زندگی تے جدو عملہ دا تھیلا کھولیا تے ویکھیا اوہو وچ تے ایک نیکی بھی نکلیوں تھیلے وچ ایک چوہا سی اس چوہے نے سوراخ کر دیتے تے نیکیاں تے ساریاں نالوں نال ہی گردیاں رہیاں او چوہا کی ہے او غیبت ہے او چگلی ہے ساری زندگی نیکیاں کیتیاں تے قیامت نو پتہ لگا نیکی تے کٹھی ہوئی کوئی نہیں ایک غیبت دا چوہا اس تھیلے دے اندر رکھ دیتا جنہیں سوراخ کر کے تھیریاں ساریاں نیکیاں بہا دیتیاں میری ملت دے نوجوانوں اج پیغام جمعۃ المبارک دے خطبے دا ایوے کہ اج تو بعد اسی قسم اٹھا لیے کہ اساں چگلی نہیں کرنی اساں کسے دی غیبت نہیں کرنی اساں کسے دا عیب بیان نہیں کرنا آئیے ذرا ادھر تے میں مفصل تھوڑی گفتگو کراں حضرت حسن بصری رحمت اللہ علیہ آپ دے کو لے کے بندہ آ کے کہنے لگا سنیا تسی میری چگلی کر دیو میری غیبت کر دیو توجہ ہے میرے والے سارے بندہ پوچھ دے کہ سرکار میں سنیا تسی میری غیبت کر دیو میری چگلی کر دیو آپ نے فرمایا میری نگاہ وچ تو ایڈے مرتبے والا نہیں کہ میں تینوں ساریاں نیکیاں ہی دے دیواں فرمایا میں کیوں تیری چگلی کرنی میں کیوں غیبت کرنی تیری کیا تو ایڈے مرتبے والا ہیں کیا تو اس گل دا حقدار ہیں کہ میں تینوں اپنی زندگی دیاں ساریاں نیکیاں ہی دے دیواں انسان جدو کسی دا عیب بیان کردہ غیبت کردہ میں ایک بزرگان دے بارے پڑھیا کہ آپ ارشاد فرماندے نے جے میں غیبت کرنی ہوئے تے میری غیبت دا سب تو زیادہ حقدار میری ماں ہے کیونکہ میریاں نیکیاں دی سب تو زیادہ حقدار میری ماں ہے غیبت کران تے اپنی ماں دی کران کیوں میں جے نیکیاں دینیاں انہیں تے اپنی ماں نو دیواں انسان جدو غیبت چگلی کر دے سمجھو اپنے سارے نیک عمال اگلے دے کھاتے چے جمع کرائی جا رہے ہیں تسی دہاڑی لگاؤ تے پیسے شام نو کوئی ہور لے جائے کیا برداشت کرو گے تسی جمعہ پڑھنا آئے ہو تے نیکی کسی ہور دے کھاتے چے لکھی جاوے کیا تسی برداشت کرو گے اگر نہیں پھر اپنی زبان نو کنٹرول کرنا شروع کر دے گرامی قدر حضرات حضرت خواجہ نظام الدین اولیاء رحمت اللہ علیہ آپ دی بارگاہ چ کسی نے آ کے عرض کی تھی لج پالاؤ او فلاں بندہ تو اڑی چگلی کردا غیبت کردا ہے حضرت خواجہ نظام الدین اولیاء نے روزانہ او دے گھر کچھ نہ کچھ بھیج دینا روزانہ او دے گھر کچھ نہ کچھ پیسے بھیج دینے کدے فروٹ بھیج دینا کدے سبزی بھیج دینا عرض کی گئی لج پالا او دے گھر نہ فروٹ کیوں بھیج دیو آپ نے فرمایا میری چگلیاں کر دائے او میری غیبت کر دائے فرمایا انہوں نے اپنی نیکیاں دین دائے دیکھیا میں انہوں پیسے بھی نہ دیواں میں انہوں فروٹ بھی نہ دیواں میں انہوں سبزیاں بھی نہ دیواں او دی بیوی نے انہوں ایک دن سمجھ آیا کہنے لگی تو نظام الدین اولیاء دے عیب بیان کرنا ہے او تینوں اینا دین دینے جے تو انہوں دیا نیکیاں بیان کریں کہ خبریں تینوں کی نمال دیواں انہیں حضرت خواجہ نظام الدین اولیاء دے عیب بیان کرنے چھوڑ دیتے آپ نے انہوں پیسے دینے بھی چھوڑ دیتے انہیں آگے عرض کی دی لج پالا ہوں جب تک میں تیرے عیب بیان کرتا رہا ہوں کچھ نہ کچھ دین دے رہے ہو ان میں عیب بیان کرنے چھوڑ دیتے ہیں تسی دین دے کچھ نہیں آپ نے فرمایا تو مزدوری کرنا چھڑ دیتی ہے میں تینوں مزدوری دے پیسے بھی دینا چھوڑ دیتے ہیں پتہ لگیا انسان جدو کسے دا عیب کر دائے اپنی نیکیاں اگلے دے کھاتے جے جمع کرائی جاندہ ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ ادھر ترجمہ جے فرما دینے آپ فرما دینے برا بنداؤ میں دل بنے گیا تے برا نہ لپا کوئی جد میں اندر چھاتی ماری کہ میں تھی برا نہ کوئی جد میں اندر چھاتی ماری کہ میں تھی برا نہ کوئی میاں صاحب فرما دینے
کسے دا کرنا اپنا یا سنبھال محمد جو کرنا سو پرنا جدی توجہ نہ او بندہ بولے سبحان اللہ عیب بیان کرنا نبی کریم دی ایک مٹھے جی حدیث پاک دا مفہوم سنو میرے نبی نے فرمایا جیڑا اپنے دو جبڑیاں دے درمیانے تے دو لتاں دے درمیانے حضور نے فرمایا جیڑا انہ دو چیزاں دی ضمانت دے وے او محمد کو جنت دی ضمانت لے لو دو جبڑیاں دے درمیان تیری زبانے تے دو لتاں دے درمیان تیری شرمگاہ نبی پاک کریم نے دوسری حدیث وچ فرمایا زیادہ لوگ انہاں دونوں دی وجہ تو دوزخ وچ جاون گے سید عالم نے فرمایا جڑا انہاں دو چیزاں دی محمد نو ضمانت دے وے کہ او زبان تے شرمگاہ دے نال گناہ نہیں کرے گا فرمایا او محمد کو جنت دی ضمانت لے لو دو چیزاں دی حفاظت کر لو لنگوٹے دا پکا ہوئے قول دا سچا ہوئے تینو جنت جاون واسطے کوئی ٹول پلازہ نہیں دینا پڑنا کوئی بیریئر نہیں لگنے تیرے راہ وچ سیدھا دوڑ دا جنت وچ جاویں جب دو چیزاں دی ضمانت مصطفیٰ نو دے دے حضرت صدیق اکبر اپنی زبان پکڑ کے نا زبان پکڑ کے کھچ رہے حضرت عمر فاروق آئے تھے فرمایا عرض کی تھی حضور اس زبان نو کیوں پہ کھچ رہے ہو آپ نے فرمایا بے قابو ہو جائے نا یہ زبان بے قابو ہو جائے تے سارا نظام ہی بگڑ جاندہ ہے فرما قابو پیا کرنا کیا آسانہ اپنی زبان تے قابو ہے سیانے لوگ کہتے ہیں کہ زبان ہے چھوٹی پر کام وڈے وڈے کر جاندی ہے نبی کریم علیہ السلام نے فرمایا جدو صبح ہوں دی ہے نا تے جسم دے سارے اعضاء زبان دے سامنے ہاتھ جوڑ کے کھلو جاندے تے سارے اعضاء انہوں کہتے ہیں تیری مہربانی سارا دن سدھی رہی تاکہ ازی بھی سدھے رہی ہے کیونکہ زبان چ ہڈی تے کوئی نہیں پرے ہڈیاں تڑوا دیندی ہے ہڈیاں تڑوا دیندی ہے تے سارے جسم دے اعضاء صبح صبح زبان دے سامنے ہاتھ جوڑ کے تے کھلو کے کہتے ہیں سارا دن سدھی رہی تاکہ اسی بھی سدھے رہیے یا تو بگڑ گئی تے ازی بگڑ گئی تو گرامی قدر حضرات جدو صبح اٹھو تے سوچ کے سارا دن گزاریا کرو کہ آج میں پہلے تولنا ہے پھر بولنا ہے پہلے تول کے کیا میں نے لفظ بولنا چاہیے کہ نہیں یہ بات کرنی چاہیے کہ نہیں اگر تیری اس گل دے نال دین تے دنیا دا کوئی فائدہ نہیں تے نہ بول میں فضول بک بک نہ کر اگر تیری اس بات دا دین دا فائدہ پھر بھی کر لے جو دنیا دا فائدہ پھر بھی کر لے تے جو دونوں دا فائدہ نہیں تے گھاٹے دا سودا نہ بول چپ کر جا چپ بھی عبادت ہے کیونکہ گناہ نہ کرنا بھی عبادت ہے تو تسی سبحان اللہ گھر جا کے ہی بولے ہو گناہ نہ کرنا بھی عبادت ہے چپ رہنا بھی عبادت ہے چپ رہ گناہ مت بچ عبادت کری جا میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے میں جس وچ گجی رمز نہ ہوئے درد مداں دے حالوں بہتر چپ محمد بخشاؤ سخن اجے نالوں فرماندے نے جس وچ کچھ رمز نہ ہوئے جس گل دے وچ وزن ہی نہ ہوئے فرماندے نے جس وچ کچھ رمز نہ ہوئے
درد مندان دے حالوں بہتر چپ محمد بخشا سخن اجے نالوں فرما دنے ایسی گلنا لو چپ رہنا بہتر ہے جدنا تیرا نقصان ہوگے وہ گل ہی نہ کر نہ کسی دے ایب بیان کر جی انہوں خبر ہوئی گئی تے خبریں ہوتا دل ٹوٹ جائے اور یار اسی ایسے زخم لگا دینے نا اپنی زبان نہ لوگاں دے دلہ ہوتے تلوار دا زخم مٹ جاندے کیونکہ جسم تے ہوں دے پر زبان دا زخم نہیں مٹ دا کیونکہ وہ دل تے ہوں دے مت کسے دا دل توڑی کوئی اسی اٹھان دا بنیا مکان تے توڑ دینے ہاں اسی اٹھان دی بنی مسجد نو توڑنا ہوئے تے کتنا دکھ لگتا نہ توڑا بڑی محنت تے جڑا رب نے ایڈا سونا بندہ بنایا جڑا تیرا دل اللہ نے قیمتی ترین چیز بنائی ہے تو مکان توڑا لگے 100 باری سوچنا ہے تے دل توڑن واسطے تو ایک بار بھی نہیں سوچتا کہ تو کسے دا دل نہیں توڑ دیتا ہے اپنی زبان تے کنٹرول کرو تے اپنی زبان دا ترلا کریا کرو کہ تیری مہربانی سدھی روی تاکہ میں بھی سدھا رواں میری عزت بنی رہے اے انسان دی زبان جڑی انسان نو تخت تے بھی بٹھا دیں دیئے تے تخت تے بھی چڑھا دیں دیئے اگر تسی چاہتے ہو کہ تو آنو تخت تے بٹھایا جاوے تے اپنی زبان جو مٹھاس پیدا کر لو لوگاں دے عیب بیان کرنے چھوڑ دے ہو او یہ عیب ممکن ہے ساڑھی ذات اچھ بھی ہوئے حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دی بارگاہ یا حضرت امام ابو یوسف دی بارگاہ ایک بابا بیٹھتا دی کلاس کئی سال کلاس بیٹھتا رہا پر انہیں کدے سوال نہیں کیتا شاگرد آؤندے رہے پڑھ دے رہے جاندے رہے پر بابا روزانہ کلاس بیٹھتا پر بولدا نہیں آپ نے ایک دن بلا کے فرمایا بابا جی میں دیکھ رہے کئی سال گزر کے تو انہوں میری محفل تے میری مجلس میرے شاگردہ تے میری کلاس اچھ بیٹھ دیاں دوسرا کدے کو مسئلہ نہیں پوچھیا کدے کو سوال نہیں پوچھیا بابا کہہ لگا پھر پوچھ لما فرما پوچھو بابے نے سوال کیتا کہ جی روزہ کدوں افطار کری دے اور روزے دی افطاری دا وقت دے بابا کہہ لگا کہ جس دن سورج غروب نہ ہوئے اس دن کی کریے آپ نے فرمایا بابا تو چوپی رہا کر تو چوپی رہا کر انج دے بولنا لو چوپی چنگی بلا وجہ اکھے جس دن سورج غروب نہ ہوئے بھائی کدے وہ بھی دن ہویا ہے آپ نے فرمایا تو چوپی رہا کر جس وچ گجی رمضانہ ہوئے درد مندان دے حالوں بہتر چوپ محمد بخشا سخن جائے نالوں ایسی بولی نہ لو چوپی چنگی میری ملت نوجوانوں کوشش کریا کرو کہ اپنے عیبہ مل جاتی ایسی کریے انشاءاللہ میں کوشش کروں گا 2-4 جمعے چھوڑ کے پھر میں غیبت اور زبان دی حفاظت ایک اور جمعہ انشاءاللہ ضرور پڑھا دے ماں تاکہ دیتے مزید مفصل گفتگو کی جائے انداز بیان کرچے بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ کرے اللہ سانو عمل دی توفیق عطا فرما دے بے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین